جڑے بزرگوں نبی کریم دے دوئے بیٹے امام حسن تے حسین نال جنہ بزرگاں دا نسب ملدا ہے نا انہاں خواجہ دے صدیاں پرانی گل سناویں دس اتنا خواجہ آکھے ہن تو کوئی نہیں سلسلہ بٹ نے گھراں چ کوئی رہی باقی چھوڑ دین دے معاملات وچ کی ہے اصل خواجہ امام حسین دی اولاد وچ جڑے معین الدین اجمیری گزرے نا اے امام حسن تے حسین دی اولاد وچ باپ دی طرف امام حسین دی اولاد وچ اصل نام انہاں دا حسن جناب معین الدین چشتی اجمیر شریف والے خواجہ غریب نواز چشتی نے بڑے بڑے پیر تے اے حسن انہاں دے حسن دے ابو جان انہاں دا نام سید غیث الدین آپ حسن ہو گئے ابو جان غیث الدین انہاں دے والد کمال الدین تریوی پیڑھی ہو گئی انہاں دے والد سید محمد طاہر چوتھی پیڑھی حیران ہو گیا سب سن کے تھوڑا جہا دیر بعد پنجویں سید عبدالعزیز چھویں سید ابراہیم ستویں سید امام علی رضا اگو او پتر امام موسیٰ کاظم دے او شہزادے امام جعفر صادق دے او بیٹے امام محمد باقر دے او شہزادے امام زین العابدین دے او بیٹے امام حسین دے 12 پیڑیاں کول کہنا دی اجمیر والے جڑے پیر ان خواجہ غریب نواز اے امام حسین دی اولاد وچوں 12ویں نمبر تے ہوندے پے اے باپ والے پاسوں نسب ہے تے بہو والے پاسوں امام حسن مجتبی او پیڑی ہے یہ سارے برزخین جڑے اولیاء بڑے بڑے اے امام حسن تے حسین دی اولاد تے اے بزرگ جڑے خواجہ بختیار کاکی ہندوستان وچ امام حسین دی پیڑھی تو انہاں سارے انہاں بزرگاں دی سلسلہ نسب ہے یہ افغانستان دے وچ پیدا ہوئے قدم پیدا ہوئے ہجری صدی ہے 6ویں صدی ہجری 537 ہجری دا حساب لاؤ تے عیسوی دا حساب لاؤ تے 1142 عیسوی بندی ہے یعنی 6ویں صدی ہجری دے وچ انگریزی حساب کر کے تو 1142 پیدا ہوئے تو 2025 ہے حساب تسی آپ کر کے تقریباً 900 سال دے اگے پیش ہے عبد القادر جیلانی رحمۃ اللہ علیہ تے خواجہ غریب نواز دا دور ایک ہی آ خواجہ غریب نواز نے 24 سال انہاں دی زندگی وچ گزارے 24 سال جلا انہاں دی عمر ہے سے پاک شیخ عبد القادر جیلانی بغداد وچ وفات پا چکے ہیں این بھی انہاں دے قریبی رشتہ دار واللہ عالم شاہ پتہ نہیں خواجہ غریب نواز دی والدہ شیخ عبد القادر جیلانی رحمۃ اللہ علیہ دی چاچے دی دھی آئی دا پوتری آئی تے اے ماما بنایا یا پیدا ہوئے افغانستان دے وچوں ابتدان دین والے پاسے رغبت کو نہ نے کھیتی باڑی کرتے ہیں بہت بڑا باغ آیا انہاں دا اس دے وچ کام کرے دے 15 سال دی عمر وچ والد انہاں دے وفات پا گئے 15 سال دی عمر وچ 2 سال تو بعد آپ دی والدہ بھی وفات پا گئی 17 سال عمر ہو گئی اس وقت تک کوئی کام دھندا نہیں یعنی دین والے پاسے رغبت نہیں دینی تعلیم نہ دے پائی دنیاوی کھیتی باڑی انہاں دا کام آیا یہ وجہ کی بنی ہے انہاں دی اس پاسوں ہون دی رغبت ہون دی شیخ ابراہیم کندوزی رحمۃ اللہ علیہ ایک بزرگ کندوز کتھا ہے جی افغانستان تے ایران دے بارڈر تے ہے پرانا افغانستان ہن نہیں ہن تو سلسلہ نقش ملکاں دے سارا حدود عربہ بدل گیا موجودہ ایران دے وچ ہے اتھوں دے بزرگ انہاں کول آئے باغ دے وچ انہاں پھل پیش کیتے بس انہاں ٹکڑا روٹی دا کھادا اپنی جیب چ کڈنے وہ ٹکڑا جھوٹا کر کے دے دیتا ہے ویکھ کے نو کہ جھوٹے مومن دے مومن دا جھوٹا الگ نہیں صالحین دا جھوٹا الگ نہیں ہن تو ترقی کر گئی ہے جی سائنس ترقی کری ہے یہ بچے بالکل ہی پانی نہیں پاؤنا جی یہ بالکل نہ نہیں پاؤنا یہ جھوٹا پانی نہیں پاؤنا یہ جراثیم اگر دیں جی کہاں جراثیم کدا ہے ابراہیم کندوزی رحمۃ اللہ علیہ نے وہ ٹکڑے اور جھوٹا دیتا انہاں کھادا انہاں دی کیفیت قلبی تبدیل ہو گئی ہے لعاب جلا تاثیر سالے دا سینے چ گیا نا اس نے دنیا دی محبت کٹ کے دیا تو خدا دا نور داخل کر دیتا سارا اسی ٹائم بزرگ لگے گئے روٹی کا ٹکڑا کھوا کے لگے گئے اس اللہ دے بندے نے سارا باغ خیرات کر دیتا اس تو بعد خیرات کرنے تو بعد سمرقند لگے گئے سمرقند افغانستان ہن تو ملک ہے نا الگ ہے آذربائیجان دے وچ موجودہ ملک سمرقند دے وچ گئے علمی مرکز آیا اتھا آپ نے علم حاصل کیتا علامہ شرف الدین رحمۃ اللہ علیہ اتھوں پڑھے نے اتھوں بخارا ٹر گئے
علامہ حسام الدین رحمۃ اللہ علیہ کو تھا پڑھے گے 5 سال تحصیل علم ان شہراں چ پائی ہے ہر شب چ مڑ کے بات نہیں ویکھیا سمجھو بزرگاں دی برکات انہاں ملی ہے خواجہ غریب نواز معین الدین چشتی اجمیری رحمۃ اللہ علیہ اتھے اس تو بعد انہاں خراسان دا سفر کیتا خراسان تو بعد حرمین گئے وقت پلٹ کے بغداد آئے اتھے وقت انہاں دا بخت چمپیا دین دا علم انہاں حاصل کر کے دے مکمل بغداد کی ہویا شیخ جناب بغدادی رحمۃ اللہ علیہ بہت بڑے بزرگ ہوں انہاں دی مسجد جامع مسجد اتھے ہی جمعہ پڑھن گئے تے عثمان ہرمندی رحمۃ اللہ علیہ نیشہ پور پرانا ایران ہوں وہ علاقہ ایران نے عراق پرانے ایران چاہیے نیشہ پور اتھوں دی بزرگ آئے انہاں جمعے تو بعد نصیحت کیتی ہے انہاں دی گفتگو اتنا اثر کیتا انہاں جمعے تو بعد انہاں کہ میں تسی مرید کر گئے انہاں التجا کیتی ہے اس تو بعد انہاں دے مرید ہوئے انہاں کے قرآن آندے ہی انہاں کے جی آندہ سنا بچیا 2.5 سپارے مرید ہون تو بعد ہن تے پیر مرید پہلی نظر ویکھدا کیڑی سٹیٹس مالی کنڈیشن کیس کی پیر تے کی مولوی تباہی تاں نکل پئی ہے نا اخلاقی گراوٹ تاں ہی ہو گئی ہے نا کہ اساں لوگ محراب ممبر والیاں دنیا سرایت کر گئی ہے دنیا دی ہرس تک تما سرایت کر گئی ہے اساں جے دنیا اساں جفا پا کے دا تو ساڈا کی بن سی ساڈا تو اللہ حافظ بس نا اسی خدا کو ڈرو سان اس دی اثرات ساڈے تک ہونا جڑے تسی ساڈے پچ کراؤندے ہو تے آپ نے 2.5 سپارے پہلی نشست وچ اپنے پیراں سنائے اس تو بعد 20 سال تک پیروں کو رہے خواجہ معین الدین چشتی اجمیری رحمۃ اللہ علیہ عثمان ہرمندی رحمۃ اللہ علیہ کے کریں دے آئے انہاں دے بستر دا اہتمام وضو دا معاملہ سفر نالین سامان انہاں کول ہوندا ہے 20 سال مشاہدے وظائف انہاں سکھائے پورے 20 سال سکھان تو بعد مدینہ شریف گئے سرکار صلی اللہ تعالی علیہ وسلم دے روزے شریف حاضری دیتی نے پہلے مکی شریف گئے میزان رحمت یہ جڑا میزان رحمت جڑا پرنالا نقاب شریف دا او دے تلے کلوتین پیر انہاں دعا کیتی اپنے مرید واسطے کہ یا اللہ میں اسے تیری بارگاہ چاہندا اسے قبول کر کے پھر روزے رسول تے گئے اتھا کیتے یا رسول اللہ سواڈے حوالے کرنا اس تو بعد پیر واپس آ گئے پیر تے مرید دی بات تے جدائی ہوئی ہے 20 سال صحبت پیر دی رہے ہن تو آرٹیفیشل ہر شے آرٹیفیشل نہیں بن گئی اے ویکھ دے گانے اگے گانے سنی دے سونا اے چاندی ہے ہن پتہ ہی نہیں لگدا بھئی نقلی ہے یا اصلی ہے آرٹیفیشل ہر شے آ گئی ہے انج پیر بھی آرٹیفیشل ہو گئے نقلی ہو گئے خبیث جنہاں تباہی کر دیتی ہے سمجھو نقل جڑا نا اس اصل تے غلبہ کر گیا جہل پیر ہو گئے علم پہلا زینہ جناب پہلا زینہ علم ہی ہے سمجھو ولایت کے تو ہی مل ویسی سمجھو نہیں پہلا علم حاصل کرنا ہن سرے دا جڑا جہل ہو سی شرابی کبابی وہ کہے میں پیر ہوں پیر تو کی کول بن گیا بھائی 4000 بندہ میں پیچھے نعرے کرے گا میں پیر ہوں تواڈے پیچھے 4 بندے پوری من نال 4000 بندہ ہن معیار ہی بن گیا جی سمجھو اگے معیار والا سلسلہ ہور ہونا ہے تے آپ مدینہ شریف رہے نا 1 سال مسجد نبوی دے وچ مکے دے علماء نو حدیث شریف پڑھاندے رہے معین الدین چشتی اجمیری رحمۃ اللہ علیہ پورا سال حدیث شریف پڑھائی اتو الوداع کیتا نے مدینہ شریف تو خواجہ معین الدین چشتی اجمیری لاہور آئے میں رب دی شان اتھے سید علی اجمیری رحمۃ اللہ علیہ جڑے امام حسن مجتبی دے اولاد چون جنہاں داتا صاحب آنے ہوں اس ٹائم انہاں داتا صاحب کون آنے والا انہاں دے پیراں چلا کٹیا 40 دن معین الدین اجمیری نے چلا کٹن تو بعد جڑا نکلے نو نہ آکھیا گنج بخش فیض عالم یہ خزانہ دینا نے بابا جڑا لیٹا پیا نے گنج بخش فیض عالم مظہر نور خدا یہ پرچھاواں دے خدا دے نور دا ہی جڑا لیٹا پیا نے نا کا سارا پیر کامل کمزورا دا تے پیر نے کامل آ رہا رہنما جڑا تکڑا اس دی بھی رہنمائی کرن والا نے بابا بات اللہ دی قدرت اس شہر نو اے چمکایا نہ داتا صاحب نو اس امام حسین دے شہزادے دے جڑا منہ چ شعر نکلا دنیا جج پڑھے رہندا ہوئی شعر کتنے نے لکھیا ہو سی کتنے نے پڑھیا ہو سی لیکن انہاں رب تعالی بعض اے جیاں گھڑیاں ہونیاں نا درجہ بلند ہوندے اتھا چلا کٹن تو بعد اس تو بعد آپ انڈیا ہندوستان وچ لگے گئے حکم اے ہو گیا آپ خواب وچ نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمائے نے ہندوستان ایک تبلیغ دین کرو ابتدا دلی گئے نے جی سب تو پہلا دلی گئے
پر تبیرات دی حکومت آئی ہندوستان وچ بت پرست آئے اتنا جس ویلے گئے تو اس نے انہاں دلی تو کٹ دیتا اس نے کہا نکل دلی تو بڑی کمال گل فرمایا نے ہوں تو نکل وینے ہوں امر ربی ہوں جتنا امر ربی کا تقدیر الہی ہو وجہ نا اتنے پھر ضرورت نہیں بنتی اتنے اس بادشاہ نو آنے ہوں نکل وینے ہوں ایک ٹائم ہو سی دلی کا ساڈا غلام با سی بادشاہی کریے سی آپ دے الفاظ انج پورے ہوئے مطلب انج پورے کرائے جو آکھیں وقت لگے گئے بہت بڑا ہندوستان کا ایک تالاب آیا پانی میں بڑا بڑا تالاب آیا آنا صاحب حسین موں بڑا اجمیر دے نال اتھا آپ نے ٹھکانہ کیتا اس جا دیتا ہے آپ نے وقت گزاریا ابتدان اللہ تعالیٰ دی مشیت ہے کہ جڑے ہندو آئے انہاں اعلان کر دیتا دائیں بائیں انہاں کوئی چیز فرق نہ کرے انہوں نے بیچنی نہیں انہاں کچھ ہے آپ نو تیل ضرورت پہ گیا مریداں آخر 40 بندے آئے خواجہ غریب نواز نہ پہلے گری ضلع اجمیر گئے 40 بندے تیل لوڑ پہ گیا گئے کہیں تیل کو نہیں ملیا دیوے دا دور آیا ای ساریاں گفتگو جڑی ہے آپ دا ایک مرید ہے خواجہ بختیار کاکی رحمت اللہ علیہ دلی دے وچ انہاں دی کتاب ہے دلیل العارفین بڑی تفصیل انہاں نے لکھی اور بھی بہت کتاباں ہیں تیل جے لاؤنا نے دیتا مریداں آکے وہ تیل تک ہونی دے رہے میں کم کہیں چل سی آپ نے آکے صبح میں جیسا کرے سن وضو تجد لیا ہے میں نے پانی جڑا دی بیاں باغ دے تک ہے کہ انجل داوا انجے ہویا آپ نے تجد پڑی ہے آپ دے ہتھ نہ نکلے جڑا پانی ہے نا دیکھو نا صالحین سچے جڑے اخلاص دی دولت جنہ کو ہے انہاں دا پانی ان کام کرے نا دے پانی ان کام کرے نا ہن پڑھو ہن جادی پڑھن پہ قرآن پڑھن پہ کہ نماز کے قرآن سلسلہ اخلاص بڑی دولت میں اخلاص صاف پن ہونا کھوٹا پن نہیں بس دین وچ تے کھوٹا پن ہونا ہی نہیں چاہیے دین دے وچ ویکھو نا دین دا معاملہ کی ہے بندے دا تے اللہ دے رسول دا معاملہ اس وچ بھی کھوٹ بندہ کرے اس کھوٹ کرے سی باقی کہ یہ بخشے سی باقی تو نہیں بخشے گا آپ نے تہجد تو بعد جے وضو کیتا او پانی دیویاں وچ پایا نے دیوے چل پئے آپ دے ہاتھ دے نال لگے ہوئے کوئی آکھے ادوے کو نہیں ویکھو یہ نہ بھی مولوی گل رسنا یہ حیرانگی والی گل نہیں کوئی شک و شبہ نہیں تیل چلیندا دیوے ہے فطرت الہی یہ ہے تیل ہی چلیندا دیوے ہے انج ہی فطرت ہے لیکن جڑا رب تیلاں نو طاقت دتی ہے نا او پانی بھی طاقت دے دیتا کدے گیٹے سونے نے عمر دے اللہ دے رسول دے ہاتھ گیٹے ابھرے پے کیوں عام حالات اس نہیں مندے جس طرح رب تعالی دا امر ہو ونجے ہی کام ہو ویندا جتھا رب دا امر ہو ونجے چوری دا کی کام ہے کٹنا کپ کے 2 ٹوٹے کر دے جلا امر رب دا ہوا ہے ابراہیم دے ہاتھ بھی ہوا نہیں کٹے دی امر جی ہو گیا جس چیز جو امر ہو ونجے نا او کام ہو ویندا یہ نہیں کہ انہاں بہتا ڈالے اللہ تعالی انہاں مقابلہ لا کے نعوذ باللہ من ذالک انج نہیں جس ویلے رب امر کرنا چاہے اپنے بندے دے ہاتھ وچ قدرت دے الٹ کام کرا دینا قدرت دے الٹ کدے ویکھے نہیں سکے ہوئے دریا ہوں تے چل ونجو تسی آکھو نا پڑھو قرآن 3 سپارے پڑھو قرآن چل پوسی لیکن جلے امر الہی ہوگا تے اسے سکے دریا نیلے جھڑکا عمر فاروق دا وجہ تے چل پاؤں تقدیر الہی ہوتی ہے جلا اللہ دا امر ہوگا امر جو ہے پانی دا دیوے چل پئے المختصر اتھا آپ نے ٹھکانہ کیتا بہت غلبہ ہے ہندوستان وچ ہندوؤں دا کی ہویا خواجہ معین الدین چشتی اجمیری رحمت اللہ علیہ اتھے ہی ہوندے آئے ہندوستان تے افغانستان پاکستان دا علاقہ کو جو اس تا حکومت آئی خواجہ شہاب الدین غزنوی رحمت اللہ علیہ سلطان شہاب الدین غزنوی انہاں دی حکومت آئی انہاں ارادہ کیتا ہندوستان پہلی دفعہ جس ویلے آئین انہاں شکست ہوئی ہے پہلی بار جس آئین 1191 ہن 2025 میں پہلا حملہ شہاب الدین کیتا اسے شکست ہو گئی ہے واپس لگا گیا واپس جس میں 2 سال گزر گیا تیاری کرتا رہا ایک دن خواب اسے بابے کی زیارت ہوئی ہے معین الدین چشتی اجمیری شہاب الدین کہدا گیا واتا میدان انتظار کر رہی ہے فتح دینی شہاب الدین گئے انہاں کیا پہلا تو بابے کی زیارت کراں ڈھونڈدیاں اجمیر شریف شہاب الدین پہنچ گئے اتھا گیا انہوں دی زیارت کی تھی انہاں کیا حملہ کرتے ہیں فتح پنسی آپ نے آکھا میں بیعت کروں شہاب الدین سلطان شہاب الدین مریدانے خواجہ غریب نواز معین الدین چشتی اجمیری رحمت اللہ علیہ ڈاکٹر قدیر جلا دربار بنایا نا اللہ اکبر ڈاکٹر قدیر ہی گل لکھی ہے اس کی
حالات زندگی لکھی ہے. اس نے کہا بڑے بادشاہ میں زندگی ویکھے پاکستان دے وچ میں کم چی وڈا کیتا. فرمایا شہاب الدین دی کیوں میں ایک محل نما قبر تعمیر کرائی ہے. خواجہ معین الدین چشتی اجمیری دے جوڑے چنڈ آیا. اے انہاں دا مرید آیا, انہاں دی غلامی کیتی, انہاں دی محبت رکھ رہے ہیں. میں کہ اس دی قبر عام قبراں نہیں ہوتی. اور شہاب الدین غوری بھی اپنی قبر کا کتبہ لکھایا نے. اس دی قبر کا خدا کو سعادت دیا نا, اس سواوے دے نیڑے ہے ویکھنا جو بھی ہے. اس کتبہ لکھایا, بڑی کمال گل لکھائی ہے اس نے, فارسی شعر لکھا. آندے یا اللہ بڑے بڑے راجے ہندوستان دے ہندو میڑے تو ڈردے ہوندے آئے. اے اللہ دے بندیوں ہن میں انتظار کردا سواڈی دعاواں دا, میرے واسطے دعاواں کرو. یہ شعر فارسی نے اس لکھا. ایک وقت آیا میں نے بڑے بڑے راجے بادشاہ میرے تو ڈردے آئے. اے مسلمانوں ہن میں سواڈا انتظار کردا ہوں, میرے واسطے دعا تسی کرو. اللہ اس کی مغفرت بخشش کرے, درجات دی بلندی دے. او بندہ بتایا یا اس نے قلعہ کما کر دیتا, بالکل خاک وچ ملا دیتا اس کفر کو. شہاب الدین نے, شہاب الدین غوری نے فتح یابی ہوئی ہے تو پسپا ہو گئے ہندو سارے. پھر رب دی شان شہاب الدین فوت ہو گیا, اولاد کو نو. اس دے غلام آیا قطب الدین ایبک, اس دا غلام آیا. او تخت دلی تے جلے بیٹھا غریب نواز دنیا تو ٹر گیا ہے. اتھا وقت لوگاں آکھیا بابے غریب نواز نے آکھیا دلی دے پرتھوی راجے نو آکھیا, جس لے غریب نواز نو دلی چ کڈا گیا تو انہاں آکھیا فرمایا تو میں پکڑدا لیکن دلی چ میں غلام تخت تے بیٹھا. اللہ تعالیٰ کوئی اندازہ کر سکتا ہے اس کے زور بازو کا؟ نگاہ مرد مومن سے بدل جاتی ہے تقدیر. وہ غلام بات بیٹھا قطب الدین, بات اس کا پتر شمس الدین التمش بیٹھا. بڑے بڑے وقت بیٹھے, بڑے بڑے بیٹھے. اس طرح پھر 90 لاکھ لوگوں دائرہ اسلام اس داخل ہوئے. 90 لاکھ لوگ معین الدین چشتی اجمیری رحمۃ اللہ علیہ دی وجود دیاں برکاں دین اس طرح پھیلیاں, اس طرح پھیلیاں. ایتاب اور تقوی اور عبادت آپ دی آئی. شب بیدار رہندے راتی پوری, دن ایک قرآن کریں دے, ایک راتی ختم قرآن کریں دے آئے. جتنے اولیاء دے صالحین انہاں کوئی ایک بھی ہے جنہ مل سنے جڑا شریعت تا باغی ہوئے, جڑا دین تے چلنا والا نہ ہوئے, جس نے دین دا علم حاصل نہ کیتا ہوئے, جہل مجہول ہوئے, ایک بھی نہ مل سنے. بالکل ڈوب تک جنہ دی کھٹی کی دی ہے نا, انہاں سب تو پہلے دین دا علم حاصل کیتا ہوا تو اس تے اعلیٰ درجے دا عمل کیتا. جتے عقل عاجز ہو ویندی ہے وہ عمل انہاں کیتا. وقت تبلیغ دین کیتی نے. ہن پلہ دیلا بھی نہیں کری میلہ بیٹھے دیلا پلہ کو نہیں اکیزی کو میں ہی ہوں جو کو جاؤ میں ہی ہوں. اللہ معاف کرے. بات ان پڑھ انہوں نے پیچھے پہ نعرے لگے اللہ ہنہ دی وجہ تو حقی سچی دین اسلام دی روشنی جڑا آنا پھیندی ہے. پیوند والا لباس, ٹاکیاں والا لباس پہنتے ہیں. ہن مولوی تقریرن جا ہوندے گڑیاں ویکھیے کرو تو پجارا ویکھیے کرو یار, گڑیاں پجارا ویکھیے کرو تو بس کے کو جاتا ہے کدوں تو میں آدھا بیان جڑوں گا تھوڑے کو آیا. وہ لوگ آئے ٹاکیاں والے لباس پہنتے ہیں. ابو عبیدہ بن جراح جس نے بیت المقدس فتح ہویا نا, عیسائیاں آکھیا بھائی سواڈا جڑا حاکم ہے اسے چابی دساں. فاروق اعظم 17 ٹاکیاں کا لباس پہ کر جس ویلے داخل ہویا بیت المقدس, ابو عبیدہ ابن جراح اعلی شاہی لباس دیتا. امیر المومنین اے پایو بڑے بڑے سردار ہوں ٹاکیاں والا لباس پاس ہو تو ذرا اچھا نہیں لگدا. فرمایا ابو عبیدہ بن جراح تیری بات ہے روے نبی پاک دی اتنی صحبت پائی ہے کی گل آنا پیا, اور لباساں تو اس طرح نہیں لبدیاں. رسول اللہ دی غلامی تے شریعت دی پابندی دی وجہ تو بلندی ملدی ہے. سا اسلام بلند کیتا حقی سچی غلامی دی وجہ تو بلندی ملی. ہن ٹاکیاں لباس کو پیسے شہاب الدین خواجہ معین الدین چشتی اجمیری رحمۃ دنیا چھٹی شریف منائی 6 رجب انہاں دا دیہڑا دنیا چ منایا ویندا, دنیا دے وچ منایا ویندا. اس میر علی شاہ صاحب رحمۃ اللہ علیہ خواجہ غریب نواز اتنی لمبی سمجھ تسی ویکھو نا. انہاں دے مرید خواجہ بختیار کاکی دلی دے وچ رہے تو انہاں دے مرید انہاں دے مرید دا ہی ابو سلطان شمس الدین التمش انہاں نے مرید دا ہی مرید آیا. بختیار کاکی دا مرید وقت دا بادشاہ نے, شہاب الدین وقت دا بادشاہ, غریب نواز دا مرید انہاں نے مریدہ دا وقت دا بادشاہ مرید. بات اگو بابا فرید گنج شکر پھر نظام الدین اولیاء لین لگی اولیاء دی سمجھو. یعنی حقی سچی جڑا نا دین نال رغبت جس لے انہاں لوگوں کیتی ہے نا اس دے فیض وقت پورے زمینہ تے زمانے پھیل گئے. انہوں نے فیض
یہ عمل دی جڑی تاثیر نے نا یہ لوکی موٹی نے عمل دی تاثیر یہ نسلان سفر کرے دی نے مختصر سوان دسان ایک آرے سور دا واقعہ ولما بار کبوترہ نے خدمت کی تھی ہے نبی کریم صلی اللہ علیہ وسلم صدیق اکبر اندور کبوتر بار لما بھر دی 3 دن 3 راتی اتھے رہے دشمن آئے انہوں نے بیکھا انہوں نے اندر تک کوئی نہیں ہو سکتا کہ باہر کبوترہ انڈے دیتے تھے لما بار دی خدمت برکتہ کتنی آ گئی آج حرمین جتنے کبوتر ان کل مفسرین نے لکھا ہے نا 2 کبوتروں دی اولاد ہے پاکیزہ فضا اولاد مل گئی ہے حرمین تو بد کا پاکیزہ فضا دنیا چاہی کوئی نہیں لما بار اس کا سزک دے نبی کریم دے غلام پر لما بار اس کا مل وجہ انہوں کتنی برکت مل گئی یہ جانور بھی انسان تو بات انسان نبی کریم دے غلام ہو گئے جب با عمل ہو گئے کیا کہنے اس دی گل ہی رکھ دیا یہ خواجہ معین الدین چشتی ابن اجمیری رحمۃ اللہ علیہ جس ویلے غلبہ کر کے نہ ہندوستان تا اسلام دا غلبہ ہو گیا اس تو بعد تبلیغ دین شروع کی ہے آپ دے وجود مسعود نال 90 لاکھ کافراں نوں اسلام دی دولت ملی ہے خواجہ معین الدین چشتی اجمیری رحمۃ اللہ علیہ سب ہن اسی اکثر آ چشتی بڑے پکے چشتی 5 ٹائم نماز کول کیوں پڑھنی ہے کیوں پڑھنی نے سوچو فرض بھی نہ پڑھ دے 5 ٹائم فرض نہ پڑھ دے اسے سواڈے گراں دے چنگا ہے تھان کے دسے نے 85 سال ہو گیا جی میرے لیے شاہ ہو رہا ہوں اس پہ منانے ہیں 85 سال تو منانے ہیں مسجد تے خالی ہوئی ہے بندہ ہوندا پوری سجدہ دینا والا دیکھدے رہنے بندے جڑے امام ہے کوئی 2 اذان والے ویکھدے رہنے کوئی بندہ ہے او خدا دے بندیوں یہ کیا کرنا یہ تو فرض ہے نا وہ تسی عمل صالحین دا دیہڑا مناندے ہو بھی فرض دے درجے تے نہیں نا فرض تے فرض ہی ہے نا اس دا کوئی سوچ بچار کیتی کرو ان چیزاں دی سوچ بچار کرو سمجھو میں واسات نال یاد ہاں کہ اسلم صاحب دا بچہ اویس جواناں وچوں ایک نمازی 5 ٹائم دا اور نمازی ہے تو ایک بندہ محلے وچوں نوجواناں وچوں بڑے بتھیرے اور نوجوان سواڈا کی بن سی سو موبائل ٹائم دیا نا سو پیکج ٹائم دے دکانوں کھول کے کوئی ادھر بیٹھا کوئی ادھر بیٹھا 5 ٹائم اذاناں ہونی ہے خدا دے بندیوں نوجوان نمازی ساڈے محلے کون نہیں رہیا یہ سوچو غور و فکر کرو یہ رونا دا مقام نہیں تسی آکو بہت سارے روپیے کما کے نہ بہت ترقی کر کے نہ بہت مضبوط ہو وجا تسی تباہی والے پاسے پہ ویندے ہو مضبوطی والے پاسے کولوں پہ ویندے یہ غور و فکر کیتا کرو غور و فکر کیتا کرو آمدن گھٹ وجہ مہنگائی ود وجہ کتنی غور و فکر کری دے با ان بیلنس سسٹم ہوگا جی اسے بیلنس کرنا اس واسطے اس تے بھی بہت زیادہ غور و فکر کی آپ دا ایک فرمان دسے نے بس ٹائم بھی ختم ہے 1:45 جمعہ خواجہ معین الدین چشتی اجمیری رحمۃ اللہ علیہ فرمایا شیخ عبدالحق محدث دہلوی نے اخبار الاخیار کتاب میں انہوں نے فرمان لکھا فرمایا نیکی تو اعلیٰ چیز نیکاں دی صحبت یہ نہیں نیکی چھوڑ دو سمجھو نیک واقعہ نیک ہوئے بات یہ بھی ہے نیک جس نو وہ واقعہ ہی نیک ہوئے قرآن حدیث کے مطابق نیک تو اعلیٰ درجہ نیک دی صحبت دا نہیں اور دوئی گل آپ نے فرمائی گناہ تو بدتر بھڑی شے جڑی نے نا ہن شراب بھی گناہ زنا بھی گناہ کوڑ مارنا گناہ وادی خلافی کہیں دا مال کھانا گناہ کہیں دی زمین تے قبضہ کر کرنا گناہ رفاما ہڑپ کر لینا گناہ گناہ تو بدتر شے کیڑی ہے گناہگار دی صحبت کرنی بھڑے دی صحبت کرنی یہ گناہ تو بھی بدتر کم ہے نیکی تو اعلیٰ کم ہے نیک دی صحبت کرنی خواجہ معین الدین چشتی اجمیری پہ آدھی سمجھو یہ انہوں نے قدم میں سال ہوئے نے 633 ہجری 96 سال دی عمر 96 سال عمر نے بابا خواجہ غریب نواز چشتی اجمیری رحمۃ اللہ علیہ 96 سال دین دی تبلیغ وچ گزارے نے 96 سال ایک گل مت سنت دے بڑے پابند ہے ولی سنت تو ایک لمحہ بھر بھی دور نہیں ہوتا آپ آدھے ان کے ہندوستان جو میں آیا میں روز نبی کریم صلی اللہ علیہ وسلم دی خواب زیارت ہوئی کہ ہویا 3 دن میں کو نہیں ہوئی جی 3 دن نہیں ہوئی میں بڑا پریشان چوتھے دن اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم دی زیارت ہوئی ہے میں کہ اللہ دے محبوب آپ دے جد بھی آئے رسول اللہ دے رسول میں کیوں محروم کیتا نے اس نے متو فرمایا تو ساڑی ایک سنت چھوڑ دیتی ہے کیڑی بے توجہ چھوڑی دی کیڑی سنت پر نماز دے وچوں قیام وچوں اے ہاتھ بنی نے 3 انگلیاں اتھا رکھنی قیام وچ سنت رسول اللہ صلی اللہ علیہ وسلم تو 3 دن ہے 3ویں انگلی اتنا نہ کر دیتی ہے 2 انگلیاں رکھے نا اے سنت جڑی ہے نا یہ تیری کو رہ گئی ہے تو اس نے مت تو محروم ہو گیا اتنی خیر موقع سنتا میرے علی شاہ اور یہ تو نہیں نا بھائی ایک گل ہے پورا ایک سلسلہ
اتنے مضبوط آئے شرع دے ہوتے وہ لوگ پاں فیض تبرکات 6 رجب انہوں دا یوم وصال نہیں اج شام 6 رجب نہیں سارے حضرات اج شام نہیں تے کل دیہڑی کر کے نہیں مجمیر شریف بھی عرس ہے انہوں دا تے لازمی دعائے خیر کرائے نیک تے صالحین تے امام حسین بھی 12ویں پیڑھی چ انہاں دی اولاد نے خواجہ غریب نواز ضرور دعا کرائے اپنے گھر اے لازمی کرائے بار بار انہاں موقع تے سوا تلقین کرنی دی روی ہے اللہ تعالی اہل سنت دے عقائد نظریات تے سن عمل تے مضبوطی دوام عطا فرمائے آمین بجائے نبی